کسی کا پڑھن کا ایک اپنا سٹائل اپنا انداز ہوتا ہے کئی زور نہ پڑھتے ہیں بڑے اتھا پڑھتے ہیں میں تھلے پڑھتا اپنا اپنا ایک انداز ہے ویلا کے ہاتھ پہ بیعت نماز کرتی ہے ویلا کے ہاتھ پہ بیعت نماز کرتی ہے علی امیر کی مدحت نماز کرتی ہے علی امیر کی مدحت نماز کرتی ہے جو رکھ کے بغض علی کا نماز پڑھتا ہے جو رکھ کے بغض علی کا نماز پڑھتا ہے اس کی تو شکل پہ لعنت نماز کرتی ہے تیری اپنی سوچ پلیت جو ہوئی تیں ہر انسان کے شک کرتا ہے تیری اپنی سوچ پلیت جو ہوئی تیں ہر انسان کے شک کر دیں جیڑا کعبہ گھر رحمان دا ہے جیڑا کعبہ گھر رحمان دا ہے اس دے نگران تے شک کر دیں اس دے نگران تے شک کر دیں جڑا حسنی کل ایمان دا پیو ہے فکرہ دے میں آ گیا او دے ایمان تے شک جڑا کل ایمان دا پیو ہے جڑا حسنی کل ایمان دا پیو ہے اس دے ایمان تے شک کر دیں تینوں اپنے پیو دا پد کوئی نہیں تاہی تو عمران تے شک کر دیں جگ دنیا وچ لجپالی دی تصویر دا نام حسین جگ دنیا وچ لجپالی دی تصویر دا نام حسین جیڑا کفر دا سینہ چار کیتا جیڑا کفر دا سینہ چار کیتا اس تیر دا نام حسین در اصل اسلام دی دنیا تے تشہیر دا نام حسین ہے میں کیوں نہ میسن فخر کراں میرے پیر کا نام حسین صلوات پڑھو بلند آواز میں شرمی صلوات پڑھو بشریفو دو دن تو تے کچھ پروگرام ایسا سی کہ جس کا جگہ مجالس پاک نہیں ہو سکی کوشش تے میں کردہ کہ میں ترتیب دینا لڑا اس واسطے آج میں دسنا چاہوں گا میرے مشرف حسین نے نانے دا وطن چھوڑیا کیا جس مقام تے تشریف فرمائے نیاز حسین دین میرے پاس لکھی بند پڑھنا چاہوں گا آدھا پیاں گن حسین کچاوے دی تے کھڑا دے دئی بھین کمادا او گل میرے قتل تے مکوین دی تے ڈا قدم نہ باہر آندہ سیدہ تے کوٹر دا جی بابا آج کیڑی تاریخ ہے بابا 26 سید فرمائے اکبر یاد رکھ 28 رجب میں وطن چھوڑ رہے ہیں حکم بابا
فرمیندے میں کو بسا جو تیرے حصے دی بہن کی لی. اکبر دیکھ کے اندے بابا ہر کوئی جانتا ہے جو میرے حصے دی بہن ہے سغرا. سیدی وادم دی اکبر 2 دہاڑے نہ بہن کو ملنے نہ بہن دے نہ بولنے. میں چاہنا تو جان کو پہلے سغرا نو مکمل ہجرت کا کورس کرا جانے. کیوں جو میں سغرا نو نال نہیں لے کے ہونا. شریفوں باب پاک دا کھمن کے میرے مولا علی اکبر جدا سغرا پاک سامنے آونا کدے سجو لنگ منگڑا کدے کھبیو لنگ منگڑا. میں ٹوٹے بھرا دی کنڈ بھی کیا کھیا اللہ جانے میرے کو غلطی تو کوئی نہیں ہوئی. پتہ نہیں کیوں میرے حصے دا ویر میرے نال نہیں بنیندا میرے نال گلا نہیں کردا میرے کو ملتا نہیں. 28 دا دن چڑھے میرے مولا دی آواز آندی عباس جی آقا جلدی کر فرشتے تیار کر مسافر والے. میرے مولا غازی نے کاغذ قلم دوا چاہے لکھے بسم اللہ الرحمن الرحیم نصر من اللہ و فتح قریب. سید دیکھ کے اندر نے غازی ایک کٹ چھوڑا. کیا لکھا مولا؟ لکھ قالوا انا للہ و انا علیہ راجعون. میرے مولا نے لکھے بعد فرمینے لکھ غازی حسین ابن علی شہید کربلا. غازی لکھے بعد فرمینے لکھ جو عباس ابن علی. غازی لکھے بعد کہنے لکھ جو حنفیہ ابن علی. علماء تو کچھ لے لے مکہ تک سرکار نال گئی مکہ تو واپس گئی. بھراما دا نام لکھا ہے بعد پترا دا نام لکھا ہے بعد فرمینے ہون لکھ میری مہنی دے نام. رومن آلے ہو میرے پاک امام دی وادم دی. غازی لکھ زینب بنت اسیرہ شام زینب بنت علی اسیرہ شام. شریفوں غازی پاک نے لکھے بعد فرمینے لکھ کلثوم بنت علی اسیرہ شام. غازی لکھے بعد فرمینے غازی ہون لکھ اپنی سکی بہن رقیہ دا نام. شریفوں جب رقیہ دا نام آئے نا اس ویلے غازی پاک نے کاغذ قلم دوات زمین تے رکھے تے امام دے پیروں تے ہاتھ لا کے اندے مولا اگر حکم دیو تے اترے 2 نام کٹ نہیں چھوڑا. کیا میری بہن جنگلاں تے درباراں دے وچ رلن واسطے کافی نہیں؟ اس ویلے امام رو کے فرمیندے نہیں غازی زینب نو نال نہ لے بنیا میری ڈگدی نہیں میں نانے دا دین بچانا ہے. بہن دی نام تو بعد امام فرمیندے لکھ میری دھیاں دے نام. امام فرمیندے لکھ کبرا بنت الحسین حسیرہ شام. غازی لکھے بعد فرمیندے لکھ سکینہ بنت الحسین. لیکن سوچ کے رسو میں حسیرہ شام آکھاں یا مدفونہ شام آکھاں. غازی لکھے ایویں جو چاچے دی کانڈ دے پیچھوں کھڑی گئی نا جدا اپنا نام اس میں سنیا تے روندی ہوئی اپنے حجرے دے وچ والے گئی ہے. شریفوں میرے امام دی آواز آمدی ہے جلدی کرو محمد دروازے تے لے آؤ. محمد دروازے تے آئے ہر بی بی کو حکم ہوئے جو معاملہ کے سوار ہو. دروازے ڈیڑھی دے وچ جا کے بہ گئی ہے. ہر بی بی اپنے گھر میں تالا لا لی ہے. چابی سغرا دی تنی تے سلام. محمد تے سوار آمدی ہے. علی حسین آئے ٹردے ٹردے سغرا دے کول آئے دیکھ کے دن سغرا میری دھی میرا سلام ہو. یہ میں پھوپھی دے پاس دیکھ کے دن پھوپھی ماں تو سوئی چھوڑی بندی ہے. علی حسین ٹردے ٹردے محمد دے قریب آئے جلدی نال غازی سرکار نے اپنا زانو آگے کیتے جو میں بھیڑ میں سوار کراؤں. میری علی حسین دی وادم دی نے غازی تے نہیں سوار کراؤں. امام حسین اگے آئے نے بھیڑ میں سوار کرے گا فرمیدن حسین تساں بھی سوار نہیں کرانا. اکبر و قاسم آئے نے فرمیدن بھی اماں اساں حاضر ہاں اساں سوار کراندے ہیں. فرمیدن نا اکبر تم بھی سوار نہیں کرانا قاسم تم بھی سوار نہیں کرانا. میرے امام دی آواز آمدی ہے زینب کہ سوار کراؤنا بھی نہیں ہے یا کوئی نہ. اس ویلے بی بی رو کے اندی حسین مینوں اج او سوار کراوے جڑا شام دے وچ میں کو لہاوے بچا. اس ویلے امام دی آواز آمدی ہے کتھے میرا زین العابدین بچڑا کتھے میرا سجاد پتر جلدی آ پھوپھی نو سوار کرا. علی حسین سوار ہوئے. امام دی آواز آمدی ہے عباس جی آقا.
ساری بیویاں آ گئی سر جھکا کے اندر نہیں مولا ایک بیوی اندر رہ گئی کیڑی ہے اصغر دی ماں جناب رباب امام ٹردے ٹردے حویلی پاک دے اندر آئے جناب رباب دے دروازے دے آ کے کیا ڈٹھے 17 ڈیاں دا اصغرے میری سین کدے اصغر کو چاہیے کدے زمین دے رکھ دیں کدے بند دروازے دے دیں امام دیکھ کے اندر رباب نہیں آنا ہاتھ میں کو پہلے دس چھوڑے ہاں میری بہن کدے اتنی دیر اٹھتے بیٹھی ہے شریفوں میری سین دیکھ کے اندر مولا میری مجبوری ہے امام فرمیندے رباب کیڑی تیری مجبوری ہے میں بولا سا دیکھ کے اندر مولا ایک تا توڑا حکم ہے جو گھرانو تالے لاؤ تے دوسرا حکم ہے جو چابی سغرا نو دینی ہے مولا میری پہلی مجبوری ہے میں اس گھر نو تالا کی میں لا سکا جیڑا زہرا دا گھر ہو گئی تے دوجی میری مجبوری ہے کہ میں جنوں ہون تک ماں بن کے بلندی رہی ہاں مولا جدا میں اس دی تلی تے چابی رکھسانا تے تیری امامت کی قسم ہے یا سغرا مار گیسی یا میں مار گیسی اس وقت میرے امام دی آواز نے اچھا ٹھیک ہے یہ تیرے دو کام میں کریں گا لا اصغر کو چاہ تو ٹر میں سغرا کو چاہ بھی دینا سغرا میرے چہرے دی عاشق ہے جدا اسا پیور تے دھی مل سنا تے تو میری کڑ دا اولا بنا کے رکھ ویسے میں شریفوں وین دے قریب آ گیا گھر کو تالا لائے اگے کے مولائے پیچھے پیچھے سین رباب نے امام سغرا دے سامنے آیا میری سین نے بابے کو ڈٹھے پیو نے دھی کو ڈٹھے میں دو میں ہاتھ کھل گئے سیدہ نے آؤ میری دھی سغرا بابا بابا کر دی مولا دی کول آئیے اس وقت امام نے اشارہ کی تے رباب نے تو لگ جا جدا سین پاک رباب لگے نا اس وقت دیکھ کے نہیں ماں تو بھی چھوڑی دیں آج منو پتہ لگے جو میں یتیم ہوں شریفوں امام فرمیندے سغرا جی بابا میری دھی میں کوئی دیون آیا دیکھوں بابا حکم کرو امام فرمیندے پہلے وعدہ کر جو صبر کرے سے میری سین دواز ہوں دے بابا میں تین جو صابر دی دھیاں وعدہ ہویا جو صبر کرے سے اس پر امام فرمیندے نے ہاتھ ودا میری سین نے ہاتھ ودائے امام نے اپنا ہاتھ میرے دیتے فرمیندے سغرا رباب دے گھر دی چابی چابی سغرا دی تلی تے رکھی ہے فرمیندے سغرا میرا آخری سلام ہے سلام دا نام آئے سب کو چادر لہائے سو زمین تے بچھائے سو اکل بار کیا دیئے چادر تے بیول اکبر دا بابا رو کیا دیئے چادر تے بیول سجاد اصغر دا بابا رومنا لے امت لاجا کلام دا تقدیر کر کے آدھیے چادر راز رہی زینب داویر چادر راز رہی کلثوم داویر دیکھیں آدھیے چادر راز رہی رقیہ تے غازی داویر بدل جا کلام دا تقدیر کی تاز رو کے آدھیے چادر تے بیون وے کبرا دا بابا دیکھیں آدھیے چادر تے بیون وے سکینہ دا بابا اس نے امام رو کیا دینے سغرا ہر کے ننا چاہیے میں تیرا کچھ نہ لگدا رو کیا دیے بابا دیا تے اوانی جنانو نال لئی میں یتیمہ میں اللہ راسنا شریفوں میرے امام دے پاس ڈٹھا دیکھ کیا دیے بابا تو ساٹور بنجنے میں مار بنجنے میری آخری وصیت یاد رکھے امام فرمیندے نے سغرا ڈسا کیڑی تیری وصیت ہے اس لے دے کے دیے بابا تو ساٹور بنجنے میں مار بنجنے میرے جنازے تے 4 سجڑنا آمن میرے امام دیواز ہم دیے سغرا ڈسا کیڑا سجڑنا آئے اس لے پیود پاس دے کے دیے بابا پہلا میرا چاچا عباس میرے جنازے دے نہ آوے جے فرشت میرا نام نے لکھیا سیدہ دا سغرا او نا آسیہ بات فرمے دیئے دعا میرا حصے دا میرا اکبر نہ آوے جڑا میں کو کلا چھوڑ کے ویدہ پہ فرمے دیئے بابا تری میری ماں رو باب نہ آوے سید دیواز ہم دیئے نا آسیہ اس نے چادر چھوڑ کے اٹھی کھڑی ہے پیوں تو کانڈ کار
10 قدم دے فاصلے تے گئی یہ زمین ہلن لگ پئی ہے امام دی آزم دی سغرا چوتھا سجن دسیا کیڑا نہ آویا ایویں پیو دے پاسے ڈے کے دی بابا پردیسی ہے مسافر راہ چروندا ویسے سیدہ نئے سغرا میں گنڈسا جو چوتھا کیڑا سجن ڈالی اس ویلے ہاتھ جوڑ کے دیے بابا ناراض نہ ہوئے تے چوتھا تو انعام ہے شریفاں میرے امام دی آزم دی سغرا بابے دا جواب سن لے کوئی ولی یا نہ ولی تیرے غریب بابے کوئی نہیں اگلنا شریفاں اس ویلے بابا بابا کر کے دوڑ کے آئی پیو دے گل وچ پائی پا کے آندی جی کیوں نہیں آندا مینوں یتیم کی دیوانے بسم اللہ کرام شریفاں بابے دے کول آ دے کہندی بابا میں کو اکبر نے دسے جے تساں اکبر دی شادی کرنی سیدہ میں ہاں سغرا شادی نہ کرنی ہے دے کہندی بابا میں اکبر دے حصے دی بہنا وقت میں کوئی شادی تے بلے سو اس ویلے